مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خاش نہیں سین کہ رائے راست ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ جتو ہندی جیڑے پاسے دے والا رحمان ہو جائے دیکھو نبی محمد نہیں بگڑی سوار سکتا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکتا عبداللہ بن ابی دا جان دے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا کیویں اللہ عبداللہ نو بخش لوے پورا زور پیغمبر نے لا دیتا حریص علیکم بالمؤمنین 70 وار دیا کے سنیا بخشنا نہیں اللہ وچ قرآن سنا دیتا بھلا جن جہنم جاونا سی وہ جنت کیویں کر اختیار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیگ وچ میخ نہیں مار سکدا نبی لیگ وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا کوئی مواحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیگ وچ میخ نہیں مار سکدا بڈھا باو شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیا بھلا نیسی شعیب دا دل کردا چکے لذت اے سب ہار دیا پر انہوں کون پوچھے تو کی کرنا اے تا مرضی مالک مختار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا ابراہیم جے گودی چو ٹر جاوے ابراہیم جے گودی چو ٹر جاوے ان روگ نشاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لے